ہون ڈیا مینوں تے۔ تھوم وی۔ مرچاں۔ ٹائم زیادہ لا۔ بسم اللہ۔ ہاں جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں جی، پڑھ رہے ہو؟ وعلیکم السلام جی، آپ پڑھ کے آئے؟ اچھا، تینوں سارے ایہناں نے تینوں چکا رہے سی، جمع کرا کے، ہاں۔ آپ خالی ہتھیں تے اوہنوں چکا رہیا بئی لے توں لے کے آیا کر۔ میں لاہنے ہوندے جی، لیانے۔ آئے نیں مدرسے توں پڑھ کے، ظہر the time ہو گیا، ظہر دے ٹائم وی جاندے نیں۔ تے فیر جدوں ٹائم لگے، بڑی مشکل ٹائم لگدا وچاریاں دا، ہیں؟ جدوں ٹائم لگے، اودوں چلدے نیں پڑھن واسطے۔ جو رکھو قاعدے، تے جو قاعدے لے کے آندے، ہاتھے پھڑے ہوندے نا نورانی قاعدے، اوہنے میں پتر شرارت نہیں کرنی ہوندی اک دوسرے نال۔ تے حرم فاطمہ کتھے آ؟ پتہ نہیں، اوہ تے گئے نہیں۔ گئے دے نہیں؟ ہاں، حرم فاطمہ نہیں، اوہ گئی دی ہے۔ اوہ پتہ نہیں کتھے گئی دی ہے فیر۔ ہاں، ہائے۔ غفران، حرم فاطمہ کتھے آ؟ اچھا جی۔ لو جی، غفران ویکھن تر گئے تے پروہنے آئے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا میرے سب بھین بھائی ٹھیک نیں۔ اللہ پاک ساریاں نوں خوش رکھے، اپنی پناہ چ رکھے، جتھے جتھے وسدے پئے ہو۔ محرم دی 4 ہو گئی اج۔ تو بھین بھائیو، اوہدے حوالے، محرم دے حوالے نال ہی سوچ وچار ساڈی لگی دی سی۔ عاصمہ بیٹھی ہوئی، میں وی بیٹھا ہاں۔ تو دوپہر گھر آ کے بیٹھا سی میں، تے میں راتیں باجی ثمینہ the phone آیا سی، تے کہندے پئے کوئی نیاز دا بندوبست کرنا ہے، تے دسو اپنا کی بنانا ہے۔ تے ساڈا ذہن ہے کہ حلیم تے نان ہی، پچھلی دفعہ وی حلیم تے نان بنائے ہن، تے اوہناں دی طرفوں مہینہ پہلے وی نیاز پکائیاں سی دو، تے اودوں چاول پکائے ہن، بریانی۔ ہاں جی، چاول۔ تے رات نوں ایہہ کہندے پئے کہ باجی ثمینہ تے کہندے پئے نا کھیر کھور دا کر لیو کوئی۔ تے میرا ذہن ہے کہ حلیم تے نان بنائیے، کھیر جیہڑی اوہ صفر دے مہینے چ بناواں گے۔ باجی ثمینہ نوں فون تے میں کیتا، دسیا نہیں، بس ولاگ دے وچ میں دسنا پیا کہ کھیر آ میرا ذہن جیہڑا نا اوہ صفر دے مہینے چ اک پروگرام ہوندا ہوندا ہے۔ ہاں جی۔ اوہدے چ بناواں گے۔ باقی چلو باجی، اج میں شام نوں فون کر کے اوہناں نال مشورہ کراں گا، دساں گا تے فیر ہے۔ اوہناں راتیں فون آیا تے فیر میں اچھا جو حساب کتاب لا کے مینوں دسیو، میں اوہناں نوں حساب کتاب لا کے دساں گا۔ تے فی الحال تے ہن تے پچھلی دفعہ 9 محرم نوں ٹائم ملیا تے جدوں وی ٹائم ملیا، 8 نوں کر لئیے، 7 نوں کر لئیے، 9 نوں کر لئیے، 10 نوں کر لئیے، جو وی ہے۔ نیاز نذر، اللہ پاک دے نذر نیاز دینی اوہناں دے ناں دی۔ باقی عوام دے ناں دی، اوہناں دی بھکھ نوں، پیاس نوں یاد کر کے۔ نال کوئی اگر گرمی، بہت زیادہ گرمی اج وی سانوں محسوس ہون ڈئی ہے، دل کردا نال پانی پونی وی بنا کے لا لاں گے۔ ویکھاں گے ساڈا بجٹ کنا ہوندا، بجٹ دے وچ اسیں کر لاں گے سارا جو وی ہے، بچیاں نوں سبیل دا پانی پلاواں گے تے نال جیہڑا نا مٹھا پانی پلا لاں گے، ہیں۔ تے جس طرح وی کہن گے، جس طرح وی بجٹ، جنا کو بجٹ دین گے سانوں، اوہدے چ کراں گے۔ اور جنا وی ہویا، ساڈے کول وی کوئی ہویا تے اسیں وی کولوں کراں گے ان شاء اللہ تعالیٰ۔ اللہ پاک ساڈے کاروبار وچ، کماں چ اضافہ کرے۔ اک صدقہ جاریہ ہوندا ہے، صدقہ کرنا، دینا، کھوانا اور کسے نوں پانی پلانا، کھانا کھلانا ثواب ہوندا۔ اک دن واسطے، اک ٹائم واسطے کسے نوں کھانا کھلا دئیے تے بچیاں نوں خوش کر دئیے تے اوہدے چ چلو حصہ پاواں گے۔ اللہ پاک ساڈے تے اپنی رحمتاں برکتاں کرے، کیونکہ بچے بچے ٹھیک نہیں۔ تے نالے میرا ایہی میسج آ، پیغام ہے بھین بھائیاں نوں جیہڑے ایتھے ساڈے رہندے نیں کہ بچیاں دا خاص خیال کرن، دھپ چوں نکلن چوں، کیونکہ اسیں بچیاں دا خیال تاں کیتا، پانی وی بنا بنا دیندے، شربت پانی بنا بنا پلاندے وی رہے آں، کچیاں لسیاں، ددھ ٹھنڈا کر کے دینا، مٹھا کر کے دینا، فیر وی پانی دی بڑی کمی آ جاندی ہے بچیاں نوں۔ سانوں پانی دی بڑی کمی محسوس ہون ڈئی سی، جیہڑا کہ تہانوں اسیں نا بچیاں نوں ایہہ ڈرپاں وغیرہ لوائیاں نیں، ہن اموشن لگ گئے تے بچیاں دی جان ہی نہیں کہ ڈگدے پھردے ہن جی۔ تے فیر ایہہ مینوں دسدے پئے ہن کہ حرم نوں تے غفران نوں بڑی مشکل منایا سی، دو دفعہ ایہناں نوں ڈرپاں لوائیاں، دو دفعہ، اک دفعہ تے چلا گئے سی نال ایہدے، تے دوسری دفعہ اوہناں پتہ چل گیا نہیں مندے پئے، تے ایہناں نوں فیر بڑے لالچ نال ایہناں کول ڈرپ لوائی کہ تہانوں وانڈھے کھڑاں گے، تہانوں نال پھرن تورن واسطے کھڑنا کتے۔ تے فیر جناب لالچ لولچ دتا ایہناں نوں، چیز دا لالچ دتا تے فیر ایہہ منی سی۔ تے حرم دے پیر تے لگا بنولا، اور ایہدی ہتھڑی نال تے نہیں سی نظر آندی، ایہدے پیر تے بنولا لگا ہویا سی۔ تے ڈرپاں نا، اوہ فیر نا عاصمہ نے کسے دا موبائل لے کے تے مینوں کلپ بنا کے دتے نیں۔ تے میں نہیں ہیگا اس ٹائم، عاصمہ نے وی لوائی ہوئی سی۔ تے اللہ پاک شفا دے، کرم کرے اپنا۔ بچیاں نوں کیونکہ پانی وی پلاندے رہے، فیر وی اللہ دا شکر ہے پانی شانی وی نال بھرتی پوری رکھی ہے۔ تے چلو فیر وی چلو بچے چلدے پئے، جنی گرمی پئی ہے یا پیندی پئی ہے۔ تے جس طرح تسیں ایہہ ویڈیو چ ولاگ تہانوں دسنے پئے، سین دسنے پئے کہ حرم نوں وی، غفران نوں وی لوایا سی ایہنے نا، ڈرپاں لوائیاں ہوئیاں ہن، دو دو واری لوا لئیاں سی۔ تے ایہنوں، ایہہ تے وچاری لوآندی رہندی ہے، ایہنے تے کھانا کھونا جدوں معدے نال، معدے توں ککھ نہیں کھانا تے فیر پانی پونی واسطے ڈرپ لوائی رکھدی ہے۔ تے ایہدے واسطے دعا، پہلے وی ولاگ چ میں کہیا سی، بھین بھائیاں دعا کیتی سی، بہت شکریہ جنہاں دعا کیتی، اللہ پاک اوہناں دیاں دعاواں قبول کرے اور اللہ پاک اوہناں نوں صحت والی زندگی دے، ہسدے وسدے رہن۔ اور بھین بھائیو، جدن اسیں نیاز دیاں گے سارے بھین بھائی، باجی ثمینہ نے کہیا کہ ہور جیہڑے بھین بھائی نیں ویکھن والے تے اوہناں لئی وی دعا کراں گے، اوہناں دے ناں لے کے اوہناں لئی دعا کراں گے۔ جیہڑے بھین بھائی چ وی ضرور کمنٹ کریو، دسیو میسج وچ۔ کئیاں چ نہیں وی ہے جیہڑے کمنٹ سانوں ویکھدے نیں، کمنٹ نہیں کردے، جیہڑے مینوں نہیں پتا، اوہ وی کمنٹ کر کے دسیو۔ ان شاء اللہ تعالیٰ دعا کراواں گے۔ اور جیہڑے بھین بھائی میرے ذہن چ نیں، میرے رابطے چ رہندے نیں، اوہناں لئی وی ہر ٹائم ساڈی دعا آ۔ اللہ پاک اوہناں دیاں کاروبار چ رحمتاں ودا کرے۔ اللہ پاک بہت زیادہ دے۔ اندروں اپنا اندرونے برونے ملک نیں۔ میری فیملی جیہڑی ہیگی، یوٹیوب فیملی میری، تے اوہناں واسطے دعا آ۔ بھین بھائیو، فیر نا تے کی کرنا چاہیدا اے؟ اور بھائی دعا وچ یاد رکھیو۔ باقی پروگرام بنانے آں۔ میں جانا سی نالے، دوپہر تھوڑی نکلدی نا، ٹلدا نا، فیر میں شام نوں جانا۔ تے تہاڈا کی بنانا اج؟ شام نوں کی پکان دا پروگرام اے؟ شام نوں پکان دا پروگرام اے کہ چنے، کالے چنے بھیونتے آ۔ کالے چنے بھیونتے نیں؟ ہاں جی۔ اچھا، منگا لئے؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اور غفران ساڈا ٹھیک آ ہن؟ ایہہ وی نا ٹھیک آ، ایہہ اوہ لڑ پئے نیں۔ ہاں جی، چنے دے نال کی دھرنا تے چاول؟ نہیں جی جناب، روٹی پکانی آ، چاول نہیں پکانے۔ کل ای دال چاول بنا کے دتے سی، پرسوں وی چاول بنا کے دتے سی۔ ہاں، تے میں کہندا چاول دا کوئی۔ 2 دن ہویا چاول کھاندے، اج تہاڈی کی مرضی اے، تیسرے دن وی چاول پکا دئیے؟ چاول پھوکنے ہون گے۔ نہیں، اج نہیں پھوکنے، اج روٹی پھوکنی اے۔ خیر ہو جی، میں وی چلو کوئی نہیں، میں وی کہندا ہو سکدا کدے ذہن بنیا ہوئے ایہدا وی۔ اوہ چاول آ کے کل وی بھین بھائیو مہمان دو آ گئے، ولاگ اسیں نہیں بناندے اوہناں دے۔ اوہ ساڈے سمجھ چوں باہر، اوہناں نال مہماناں والی گل بات تے اسیں اوہناں نے ولاگ نہیں بنایا۔ تے آئے ہن تے اوہناں دال چاول ای پکا تے اسیں۔ گوشت گوشت اسیں کوئی نہیں پکایا، نہ اسیں پکانے ہونے آں۔ تے جیہڑا نا دال چاول پکایا ہن تے پرسوں وی دال چاول دے نال کی کدو، کدو شریف دے نال آئے تے واقعی اج 2 دن ہو گئے چاول ای پکائے ہن تے واقعی نا اج روٹی ہونی چاہیدی اے۔ میں پتہ کراں بھلا کی کہندی اے۔ میں روٹی پکانی سی اج وی، جو مرضی ہوندا۔ اچھا جی، چنے پک رہے نیں جی اج، ہیں تو۔ چنے تے پکانے آ، پر بس ٹائم ہو گیا، میں اگے دی اودھر، اج فیر ادھر۔ اچھا، ہاں، ڈاکٹر کولوں؟ ہاں جی، ڈاکٹر کول گئی سی۔ ٹھیک۔ ہنیرا ہو گیا تے میں آ کے ہن آئی آں تے اوہ تھوم پیاز لگ پئی آں بنان۔ کہندی چل تھوم پیاز بنا۔ ککڑ بول وی پیا۔ چنے میں جنی آواز آندی، مینوں لگدا راشد دے گھر بولیا ککڑ۔ پتہ نہیں کیہدے گھر بولیا۔ ساڈے ککڑ دی ربڑ وی خراب ہو گئی اے۔ ہاں، ربڑ وی خراب ہو گئی اے تے میں ہن پریشر چ ویسے تے چنے لگی آں دھرن۔ میں کہندی چل پریشر دی ربڑ کتے صحیح ہوئے، چنے صحیح اچھی طرح پک جان۔ اللہ دے سپرد۔ گل جان۔ ہاں۔ ہن ویکھنی آں، اللہ دے سپرد ہن دھرنی آں۔ ہاں، تے جناب، باقی ہو گئی ساڈی گل کہ چاول نہیں پکنے، کیونکہ واقعی ہی گھٹ کھانے چاہیدے۔ میرا ہالے جدوں میں چنیاں نال لیندی آں، مینوں چولاں یاد آ جاندا کہ چاول پکانے، پر نہیں پکانے۔ اصل ایہہ مندی نہیں ہیگی۔ میں تے بس پتہ نہیں، بلی والی کریے گا، چولاں کولوں پرہیز کراں گے، بس چولاں دے شوقین ہو گئے آں۔ اور شام اگے ہون ڈئی اے۔ میں ایہہ گئی اوہناں دے گھر، گھر کوئی نہیں، بچے گھر کوئی نہیں ہیگے تے میں بازار دا چکر لا آیا۔ بازار چکر لا کے میں آ گیا، گرمی گرمی بہت زیادہ۔ چکر ایہی گڈی دا ایہی فائدہ رکشے دا کہ گھر چکر لا لیا، فیر تر کے فیر ادھروں کوئی آواز آ گئی، لے آ، گوانڈھوں کوئی آ گیا، انکل جی سانوں نکل چھڈ لو، بازار چھڈ لو، چھڈ لینے آں۔ ساڈے ایہہ پھردی تردی دکانداری اے ساڈی۔ تے چلو گھر آ کے چکر چکر لاندے۔ باہر میں گیا تے میں موبائل وی میں بلکہ گھر بھل گیا۔ میں چارج لایا سی، میں خود چلا گیا تے موبائل وی گھر بھل گیا۔ تے جناب ہن آ کے میں لیا ای موبائل۔ تے جو شکر اے کہ بچیاں نے نہیں پھڑیا ہیگا، نہیں تے اوہ داء لاندے نیں کہ موبائل چارج لاوے تے اسیں جناب پھڑ لئیے تے پھڑ کے اپنا کارٹون وغیرہ کوئی ویکھیے۔ تے تسیں گھر نہیں ہیگے تے بچیاں دا لگ جانا سی موبائل نوں داء۔ ہاں، بچیاں دا، میں کہ میں وی گھر نہیں ہیگی تے داء لگ جانا سی۔ چلو جی، چنے دھر دینے تے فیر ویکھنے آں کی بندا چنے دا۔ شکر اے کہ اوہناں دا داء نہیں لگا۔ ہاں جی۔ ٹماٹر نہیں ہیگے گھر؟ ہاں جی، ٹماٹر تے نہیں ہیگے۔ ہن میں فیر تے کھیرا وی پانا نال؟ کھیرا تے میں ای کھادا تے کٹ کے رکھیا اے۔ اچھا اچھا، آ پیا دا سی۔ فیر ایہہ ہلدی تے اوہ نمک پا لیا سی تے مرچاں ختم ہوئی دیاں سی تے ہن دکان توں لے کے آئے نیں پیکٹ۔ ہن پانی آں میں بعد چ۔ چنے دھرن ڈئی آں، ہنیرا ہون ڈیا مینوں تے۔ پیاز اور ہریاں مرچاں وی پا لئیاں، تھوم وی۔ ایہہ وی ٹماٹر نہیں سی ہے تے فیر ٹماٹر نہیں پایا۔ مرچاں۔ بند کر کے میں رکھاں، میں کہنی آں چلو چل پئے پریشر وی۔ بسم اللہ۔ آہ ربڑ ٹھیک ہو گئی تے فیر ایہدی۔ ہاں، کتے ٹائم نہ لگے زیادہ۔ چلو ہو جائے، اللہ کرے۔ سیدھے ہور تے خیر اے۔ کل وی دال دھری سی، مسر پکائے نا ثابت، اوہ سیٹی نئیں بولی، ٹائم زیادہ لا۔ بسم اللہ۔ چنے تے میں پکا لئے نیں، ویسے ایہہ کہ بھن لئے نا، اس طرح کوئی مہمان آ گئے تے مہماناں لاگے بیٹھ گئے۔ میں فیر ایہہ کہ چنے بھن کے تے ایہہ پانی وی پا لیا وچ تھوڑا وی جنا کو پانا سی۔ پروہنیاں نوں ای کہیا، پروہنے کھا کے جائے تے پروہنے ساڈے اس طرح بھائی دے گھر پروہنے آئے، کہندے نیں ایتھوں روٹی کھادی اے۔ لؤ جی۔ چنے میں اپنے شوق نال پکائے۔ پانی ڈبو کے، ہیں؟ ہاں جی۔ جیہڑی برکی وی ڈب جائے الگ۔ برکی وی ڈب جائے۔ اج کولی چاول وی بنانے، روٹی بنانی اے۔ ہاں یار، برکی وی ڈب جائے، پانی چ چنے نا چبیاں مار کے کڈھنے پین۔ ہنیرا ہون ڈیا سی، فیر میں چھیتی کیتا ایہہ کم تے میں آٹا وی نال ای لگ پئی آں گنھن۔ میں کہیا ہو گیا ہنیرا ساڈا، باہر والا بلب ہو گیا خراب، بلب بلدا نئیں پیا۔ ہن میں بال کے ویکھیا بلب ساڈا تے بلب لگدا خراب ہو گیا۔ ہن میں منڈا آندا تے منڈے میں چاڑھنا، ساڈے سیڑھی وی نئیں ہیگی، سیڑھی کوئی نئیں، چل ایدھروں ای چڑھنا پیندا، ایتھوں ای چڑھنا پیندا اے۔ تے میں بچیاں نوں چا کے کہنا کہ ہلا کے ویکھ، ہولڈر جیہا بلب جیہا ہلا کے ویکھیو ذرا۔ سوئچ میں پچھوں کڈھ چھڑیا باہر۔ ہاں جی، خراب ہو گیا، ہن ایہہ چیک کرنا میں، کراواں فیر وی۔ ضامن آندا تے اوہی چیک کردا، ضامن نوں میں ذرا بھیجیا اوہ ددھ لین واسطے۔ اچھا، ددھ لین گیا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ چنے تے میرے پک گئے نیں اور میں آٹا وی گن لیا تے گرمی بہت زیادہ اندر، تے ایہہ پکھا میں ایتھے ای لوانا پینا مینوں اندر نوں کر کے، گرمی بہت زیادہ، ایتھے کھلوتا نئیں جاندا۔ ٹھیک اے میرے بھین بھائیو، تے ایہدے نال سانوں دیو اجازت، اللہ حافظ۔